کر رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ حضور پشین گوئی فرما رہے مدینہ پاک، آقا فرماندے نے صحابیوں ان قریب مدینہ فتح ہو جائے گا، مصر فتح ہو جائے گا۔ مدینیوں مصر کوئی 1530 کلومیٹر دا سفر ہے۔ آقا نے پشین گوئی فرمائی ان قریب مصر فتح ہوئے گا، تے جدو مصر فتح ہو جائے انہاں نہ لڑائی نہ کرے آجے، جھگڑا نہیں، انہاں نو مارنا نہیں، بلکہ حسن سلوک کرنا۔ کیوں؟ امام کائنات نے فرمایا او میرے رشتہ دار نے کی لگ دے نے میرے رشتہ دار۔ صحابہ عرض کر دے سونے ہو اتنا لمبا سفر تساں مصر گئے نہیں، او تواڈے کیویں رشتہ دار؟ آمینہ دے لال نے 2 رشتے گنوائے نے، 2 رشتے گنوائے۔ گل سنیا جے آقا فرماندے نے بابا ابراہیم نبی دے بیٹے اسماعیل، اللہ پاک نے مینوں اسماعیل پیغمبر دی لڑی وچوں پیدا فرمایا ہے۔ آقا فرماندے نے بابا ابراہیم دی دوجی بیوی میری دادی جان اما حاجرہ، حضرت اسماعیل پیغمبر دی والدہ ماجدہ اما حاجرہ دا تعلق مصر نال، اس رشتے دی وجہ نال مصر والے میرے داد کہنے کی لگ دینے، او میرے داد کے لگ دینے۔ اے پہلا رشتہ آقا فرمان دینے۔ دوجا رشتہ نبی پاک دی ایک بیوی ہے مومنہ دی ماں جندہ نام ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ، ان دے بطن وچوں نبی پاک دا ایک بیٹا جندہ نام ابراہیم ہے، 18 مہینیاں دا ہو کے فوت ہویا۔ سنو تیان نال اجے دودھ دی مدت پوری نہیں ہوئی، میرے آقا پریشان، ماریہ قبطیاں پریشان، بخاری مسلم دی روایت ہے۔ آقا فرماندے نے ماریا حوصلہ کر، اے ساڈا جڑا لال فوت ہویا ہے، دودھ دی مدت جے پوری نہیں ہوئی، اللہ پاک نے جنت اندر ایک حور دی ڈیوٹی لائی ہے، جڑی حور ساڈے بچے نو جنت اندر دودھ دی مدت پوری کرائے گی۔ آقا فرماندے نے صحابیو اے میرے بیٹے ابراہیم دی ماں جندہ نہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ، ان دا تعلق مصر نال، اس رشتے دی وجہ نال مصر والے میرے سسرالی نے کی لگ دینے سسرالی۔ ایک رشتہ داد کے آندہ، دوجا رشتہ سسرالی۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو مصر فتح ہو جائے انہاں نال حسن سلوک کرنا ہو میرے رشتہ دار۔ عمر بن عاص بیان کردے رضی اللہ تعالیٰ نو، امیاں دن گزر دیاں امام کائنات دیاں باتاں اللہ پاک نے ہر پن پوریاں کر دیتیاں۔ بشین گوئی پوری ہو گئی، مصر فتح ہو گیا، کئی دنوں تک لڑائی نہیں کی تھی۔ حضرات ادھر صحابہ تشریف فرمانے، ادھر مصر والے۔ عمر بن عاص نے کیا مصر والے ہو بڑے بڑے عیسائیاں دے پادری تورا تو انجیل لے کے بیٹھے نے، فرمایا گل سن لو مصر والے ہو، آمینہ دے لال نے تو اٹے نہ لڑائی جھگڑا کرن تو سانو منع فرمایا، حسن سلوک دا درس دیتا ہے۔ اگر نبی پاک نے حسن سلوک دا نہ کیا ہوندا انہوں کتنی دیر دے اساں تواڈے گاٹے لا دینے سن۔ عیسائی کہن لگے کادا حسن سلوک تے رشتہ داری۔ عمر بن عاص نے پوری روایت سنائی، سانو ساڈے محبوب پیغمبر فرما گئے اما حاجرہ والے رشتے دی وجہ نال مصر والے میرے داد کہنے، ماریہ قبطیہ دی وجہ نال اے میرے سسرالی نے۔ مینوں رب دی قسم لوگو عیسائیاں دے بڑے بڑے پادریاں عمر بن عاص کولوں نبی پاک دی حدیث سنی، رشتہ داری جوڑن دیاں گلاں سنیاں، ڈیکراں نکل گئیاں، آندے نے عمر اتنی دور دی رشتہ داری محبت تے پیار دیاں گلاں ایک سچے نبی تو علاوہ عام بندہ کوئی کر سکدا ہی نہیں۔
رشتے داری دور دی رشتے داری پھر رسول اللہ نے حسن سلوک اور محبت دی گل دادکیاں نال بھی پیار تے سسرالی رشتے دارن حضرات علماء بیٹھے نے خدا دی قسم سیدہ عائشہ دے دادا جان ابو کو حفا فتح مکہ دے موقع تے مسلمان ہوئے تے جدو لیاندہ گیا نا نبی پاک کو آپ نے فرمایا انہوں بزرگ سفید داڑھی والا بابے نو میرے کو نہ لے آؤ اے عائشہ دا دادا ہے تے میرا دادا سسر ہے میں خود چل کے اس بزرگ کو جانا چاہنا صحابہ نے سونے ہو اے بزرگ کلمہ پڑھنا چاہتا ادب دا تقاضا اسی انہوں تو اڈے کو لے آ رہے فرمایا نا اے ادب و احترام دا تقاضا ہے اے میرے سسرالی خاندان وچوں بزرگ ہے میں دے کول چل کے جاؤں اسے لیے میں پیغام دینا چاہنا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا داد کے نان کے سسرالی کل رشتے ملا کے کوئی 62 رشتہ ہے ایک ایک رشتے نہ نبی پاک نے حسن سلوک دیاں گلاں دسیاں نے ایتھے اندر مولانا داد کے نان کے دی کران گے سورے دی جُتی عزت کر دی ساڈی جُتی استغفر اللہ معاذ اللہ او پیارے بھائیو اسی مسلمان اللہ اور دے رسول دے تابعدار ایمان والیاں نو حق حاصل ہی نہیں کہ اپنی مرضی کرن آمینہ دے لال جناب محمد ذرا درود پڑھو صلی اللہ علیہ وسلم نے سسرالی رشتے داراں نال بھی حسن سلوک دیا او کو بندہ جا رہے سی نا کتے اڈے تے اتریا کسے پنڈ جانا سی تے جدو اڈے تے اتریا نا حاجی صاحب انہیں موڈے تے چادر رکھی سی مولانا سہیل احمد شاکر صاحب گل سنن والے چادر رکشے تو اتریا تے بس تو اتریا ہن اگے پنڈ جانا انہیں چادر موڈیاں تو لائی تے جُتی صاف کرن لگ پیا کئی بندیاں دی عادت ہوندی ہے چادر موڈے تو پھڑ کے جُتی تے مارن لگ پیا کول ایک سیاںا بندہ انہیں کہا یار چادر واوا مہنگی ہے قیمتی ہے تے تمہیں دینا جُتی صاف کر رہے ہیں تو 20 روپے دے کے پالش کرا لے کانو پریشانی ہے جُتی میں اپنے پہنا لئیے وہ بابے نے کہتے ہیں چادر آندہ چادر میں نو میرے سورے آندھتی لو جیڑی چیز سورے دے دیں ان دی قدر نہیں خدا دی قسم اے یہودیاں سکھان دی تعلیمات ہو سکتی ہے ساڑھے مرشد دی نہیں حضور نے داد کے اندہ بھی ادب دسے ہے سسرالیاں دا بھی ادب دسے ہے نان کے اندہ بخاری مسلم سن لو آمینہ دے